بابا جی تاجدار چورا شریف فرماندے نے سی حج کرن گئے تے پاکستان دی ایک وڈیری جی سادی جی پینڈو جی مائی ساڈے نال چلی گئی. او جدوں مائی کعبے دا طواف کرے نا طواف کرے تے جدوں حجر اسود دے سامنے آوے تے مائی استلام کر کے آکھے بخش دے چنگا رہ جائے گا. پھر چکر لگا کے آوے تے آکھے بخش دے چنگا رہ جائے گا. پھر چکر لگا کے آکھے تے کعبے والوے کے آکھے بخش دے چنگا رہ جائے گا. آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا کر لیتے اساں کہ اماں انی دور اللہ نے تینوں اپنے گھر بلائے او دے ویڈے کھلو کے نو دھمکیاں لگائی جانی ہیں نہ بخشے تے کی کر لویں گی. تے مائی رو کے کہنے لگی میں کی کر لینا میں تے اونج پی رب نو کہنی ہے ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہی نہیں تے میں مدینے ہی ٹر جانا ہی. میں اتھے تے وعدہ کیتا ہی نہ سونے جڑے تیرے بوبے آگے انہوں نے تے اساں پھر بخشنا ہی بخشنا. وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفِرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا.